نماز زندگی دے اندر بڑی ضروری ہے. جس بندے دی زندگی دے اندر نماز کوئی نہیں او دے نال بیکار انسان کوئی نہیں, او دے نال فضول انسان کوئی نہیں. جڑے بندے دی زندگی دے اندر نماز کوئی نہیں او دی زندگی بے مقصد ہے. تے جنہ پیچھے تو نمازاں چھڈی پھرنے, جنہ پیچھے تو جناب رب دا گھر چھڈی پھرنے, اللہ دی قسم پتہ نہیں تیرے مرن بعد نہ تیری قبر تے جا کے دعا بھی کرنی ہے کہ نہیں. آج اپن وقت ہی میرے پیغمبر دی زندگی دے آخر لمحات نو پڑھے, آپ دی سیرت نو اپنا دنیا عارضی ہے. اللہ اللہ گل آئیے میں دل دے خطوں مجبورا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے, مٹیاں دے تھلے جدوں ڈیرا تیرا ہونا ہے. کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے, کنے سانو رونا ہے. جس دن اگلے تغان وال جاویں گا میچ لیندا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا. تیرے کسے لگ دے کول نہ کھلونا ہے. کسے نہیں کہنا میرے ابے نے میرے واسطے کوٹھیاں بنائیاں, میں اپنے ابو نو کلیاں قبر دے اندر نہیں جان دینا. کسے نہیں کہنا میرے وڈے بھی. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما اللهم رب زدني فهما
اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسر تیری سو ربا بنا پران اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دو دے نہیں جم سکیا بنا جاگ دے دو دے نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے مولا جنہ تیرا در چھڑ دیتا اونا جتیاں بازیاں ہاریاں نے تے جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیے جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سونی تے ٹنگنا انہوں سونی تے ٹنگنا انہوں سونی تے ٹنگنا چاہیے تے یارو سنت رسول دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیے دنیا رس دیے پاوے رس جاوے کلے اللہ تو منگنا چاہیے تے جڑا حق نہیں مندا ہے درنو جڑا حق نہیں مندا ہے درنو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا شان عمر دا منکر ہے او بندہ غج دین تے نہیں آیا صدیق دا سچ صدیق دا سچ صدیق دا سچ مشکوک تا پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے عظیم عنوان تے سانو اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڑا ساریاں دا مل بیٹھنا، احباب دا اہتمام انتظام فرمانا، علماء کرام دا بیان کرنا، تسا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا ہے۔ ماشاءاللہ میرے تو قبل کچھ بچیاں بھی اپنے وقت دندر اظہار فرمایا، اور مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا قاری محمد یاسین ساجد صاحب حفظہ اللہ، انہوں نے بڑا جاندار شاندار خطاب فرمایا۔ اللہ سب دا بیان کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے۔ تو ماشاءاللہ چھوٹے جے بچے سمیع اللہ نے عظمت صحابہ بڑا سونا کلام پیش کیتے۔ دعا کرو اللہ اس بچے نو صحابہ دی عظمت دا چوکی دار بنائے، دفاع صحابہ دا پہرے دار بنائے۔ اللہ اس بچے نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے، قرآن پاک دا حافظ تے قاری دین دا بہت بڑا عالم بنائے۔ حضرات، گزشتہ کچھ ماہ تو پوری دنیا دے اندر کچھ اس طرح دے حالات پیدا کر دیتے گئے نے۔ کوئی اٹھ دے اللہ تعالیٰ دی توہین کر دے، کوئی اٹھ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گستاخی کر دے، کوئی اٹھ دے قرآن پاک دی بے حرمتی کر دے، کوئی اٹھ دے حرمین شریفین دے تقدس نو پامال کرن دی کوشش کر دے، کوئی اٹھ دے اصحاب محمد آل محمد دی توہین کرن دی کوشش کر دے۔ آخر وجہ کیا ہے؟ شاعر اسلام دا مذاق اڑایا جا رہی ہے، کوئی اللہ تعالیٰ دی توہین کر رہے، کوئی رسول اللہ دی توہین کر رہے، کوئی کعبۃ اللہ دی توہین کر رہی ہے، کوئی کلام اللہ دی توہین کر رہی ہے، کوئی اصحاب محمد آل محمد دی توہین کر رہی ہے۔ آخر وجہ کیا ہے؟ اس قدر کثیر تعداد دے اندر اسی مسلمان بھی ہیں، اسلامی ممالک دا اتحاد بھی ہے، اسی عسکری قیادت بھی رکھنے ہیں، ساڑھے کل اسلحہ بھی ہے، اسی ایٹمی قوت بھی ہیں، اس کے باوجود ساڑھے پیغمبر دی گستاخی، شاعر اسلام دی گستاخی۔ آخر وجہ کیا ہے؟ حضرات اسی ایمانی طور تے کمزور ہو چکے ہیں، ایمانی طور تے بے ضمیر ہو چکے ہیں، ایمانی طور تے اسی نہایت ہی پستی جمدر تنزلی جمدر جا چکے ہیں۔ ورنہ جدو اسی مسلمان سانا پتیاں دا بستر ہویا کردہ سی، پتھر دا تکیہ، حضرات لباس تے 14 ٹانکے لگے ہوئے، عمر مدینے دی دھرتی تے لیٹیا ہندہ سی، کیسر و کسرا دے بادشاہ اپنے محلات دے اندر کمبیا کر دے۔ ادو ساڑھے اندر ایمان موجود سی، ساڑھے اندر غیرت موجود سی، ساڑھے اندر ہون ایمانی غیرت ختم ہو گئی ہے۔ آئیے میرے برادر، اتنی سردی دی شدت اور تسی کثیر تعداد دے اندر بڑی محبت نال تشریف لے کے آئے ہو، میں حیران ہاں اتنی سردی دے باوجود تسی تشریف لے کے آئے ہو۔ میرے بھائی نرم گرم بستر چھڑ کے آئے ہیں تے ایتھے بہنا ہے تے انشاءاللہ جو سننا ہے ایتھے سٹ کے نہیں جانا، اپنیاں چوڑیاں دی زینت بنا کے اپنی زندگی کے اندر کچھ انقلاب لے کے آئیے، کوئی تبدیلی لے کے آئیے، کوئی بدلاؤ لے کے آئیے، جویں دے پہلے ان دی زندگی نہ گزاریے، ورنہ او دن دور نہیں جدو غیر مسلم میرے تیرے گریبان تو پکڑ کر کے میرے تیرے جناب چہرے تے تھپڑ مارے، او دن دور نہیں۔ اگر کشمیریاں نال انج ہو سکدے، شامیاں نال انج ہو سکدے، برمیاں نال انج ہو سکدے، انڈیا دے مسلمان نال انج ہو سکدے، اگر تو نہ جاگے گا، اپنے آپ مسلمان نہ بنائے گا، مومن نہ بنائے گا، وقت دور نہیں، آئیے بد دور نہیں، آئیے بدلیے، اپنے اندر تبدیلی لے کے آئیے، اللہ میں نو تو پکے سچے مسلمان بنا دے۔
اللہ ایمانی غیرت عطا کر دے وے. میں دعا گو ہاں جنہ بھائیاں پروگرام نو ترتیب دیتا برادر محترم بھائی خلیل احمد دیو صاحب اور حافظ مجیب الرحمان ساجد صاحب انہاں دے سارے رفقا انتظامیہ جنہ کھانے دے انتظام کیتا میزبان اللہ سب دے کاروبار مال و جان اہل و عیال دے اندر برکت عطا فرمائے. تے تھوڑی جی تکلیف کرو تھوڑے تھوڑے گے آجو میں نو ترس آ رہے انہاں ساتھیاں اتنی ٹھنڈ دے اندر کھڑے نے آجو تھوڑے تھوڑے گے آجو اٹھو ماشاءاللہ کوئی تے گنجائش بنے گی نا اللہ تعالیٰ جزائے. آجو آجو ماشاءاللہ جتنے قریب ہو کے بیٹھو گے ٹھنڈ تھوڑی لگے گی سردی تھوڑی لگے گی انشاءاللہ بیٹھن دا تو سکون بھی آئے گا. حالے تک میرے بعد انشاءاللہ عظیم سکالر حضرت علامہ پروفیسر مولانا حافظ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ فاضل مدینہ یونیورسٹی انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا. بس بیٹھ جو جتے جگہ میرا مل دیئے بیٹھ جو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. آئیے حرات ادھر میرے وقت دھیان کرنا توجہ کرنا. میں قرآن پاک دی ایک سورہ مبارکہ جنہوں سورہ نصر کیا جاندے اے قرآن پاک دے آخری پارے دی آخری سورتان دندرو اے سورت دے اے نزول دے اعتبار نل مدینہ پاک دندر نازل ہوئیے. سننا اللہ دا قرآن. آئیے بات شروع کیجئے بس بیٹھ جائیے بھئی توجہ کرنا میرے والے. اللہ دا قرآن سماعت فرمانا ایمان تازہ کرنا. حبیب ابنیا جناب محمد بولو ذرا صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. اللہ فرما دے نے سنیا جدوں اللہ دی طرف مدد نصرت آجے پتا آجے رب دی طرف فرمایا تسی سنیا ویکھو لوگ فوج در فوج دین اسلام دے اندر داخل ہوندے پہنے اسا اللہ دیاں تسبیحاں بیان کرنیاں نے رب دے کول استغفار کرنے. اللہ تعالیٰ بہت زیادہ توبہ قبول کرن والا. وجہ کرنا میں قرآن پاک دی آیا مبارکہ قرآن پاک دی سورہ مبارکہ تو انہوں سنا دیتی ترجمہ بھی سنا دیتا. ایدہ جناب شان نزول کے آگئے صحیح بخاری کتاب و تفسیر میرے وال بیان کرنا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام دے صحابی خلیفہ دوم امیر المؤمنین سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ میں نو بدری صحابہ دے نال بٹھا لیا کر دے. نبی پاک دے صحابہ جنہ بدر دے اندر شرکت کی تھی بدری صحابیاں دا بڑا مقام بڑا شان انہاں دے بارے اللہ تعالیٰ نے نبی پاک فرمان دے نے چھاتی مار کے فرمایا اعملوا ما شئتم قد غفرت لکم. جنہ صحابہ نے بدر دی لڑائی دے اندر شرکت کی تھی اللہ فرمان دے نے سونیا میں رب کہندا پیا وا انہاں نو اعلان کر دیو اج تو بعد تسی جو بھی کرو گے اسا تانوں معاف کر کے جنت دے داخلے عطا کر چھڈے نے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمان دے نے این کر کے رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت عمر مینو انہاں بدری صحابیاں دے نال بٹھا دیا کر دے. اللہ ایک دن ایک صحابی کہن لگے عمر جی اے عبداللہ تے ساڑے پتراں ورگے ساڑے بیٹیاں ورگے تے ساڑے برابر تے بٹھا دے نے اے دے جڑے تے ساڑے بیٹے نے. اللہ اکبر. اللہ تے حضرت عمر نے جڑا جواب دیتا کاش اج دے اہل حدیث سمجھ جان اج دے صاحب علم تے اج دے مسلمان سمجھ جان. حضرت عمر رضی اللہ عنہ کو فرماندے نے اوے نبی پاک دے یارا میں عبداللہ بن عباس کو تواڈے برابر تے سواد تے بٹھانا اے دے علم دی وجہ کر کے اے دے کولے اللہ نے دین دا علم نو بڑا عطا کیتا ہے. اللہ اکبر. اللہ اج دے سی قدر کرنے آواز دی وجہ کر کے شیراں دی وجہ کر کے تقریر دی وجہ کر کے
گے. اللہ کو اکبر لوگوں علماء دی قدر کریا کرو, علماء دی عزت کریا کرو, علماء دا احترام کریا کرو. جتنے صاحب علم علماء نے اللہ دی قسم انہاں دا قدر کرنا, انہاں دا احترام کرنا ساڈے واسطے لازم ہے, ساڈے واسطے ضروری ہے. ہر عالم دین دی عزت کریا کرو, کنا دے چسکے نہ لیا کرو, کنا دا سواد نہ لیا کرو. جیڑا بھی عالم دین گفتگو کرے وہ دی گفتگو تے آن نال سنیا کرو, دی آواز اچھی ہوئے تے پاویں اچھی نہ ہوئے, بس ویکھیا کرو گل او دی کردا پے جڑا پوری کائنات تو سونا ہے, گل او دی کردا پے جڑا پوری کائنات دا داتا تے دستگیر ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کو فرماندے نے میں عبداللہ بن عباس نو تواڈے برابر بٹھانا تے دے علم دی وجہ کر کے, اے دے دین دی وجہ کر کے میرے ول دھیان کرنا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے میرے علم بھی انہاں دے سامنے حضرت عبداللہ دا ثابت کرایا. اے ویکھنا ایک دن حضرت عبداللہ بن عباس فرماندے نے حضرت عمر نے انہاں بدری سے آبا نو بلا لیا, مینو بھی بلا لیا. کہن لگے بدری سے آبیو نبی پاک دے یارو اس جناب سورہ مبارکہ دے بارے دسونا, ادا شان نزول کیا ہے, کس واسطے نازل ہوئی. اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. انہاں دے کچھ صحابہ کو موش ہو گئے, کچھ کہن لگے اے سورہ مبارکہ ساڑھے واسطے نازل ہوئی ہے. اللہ فرما رہے ہیں اللہ نے تانوں فتح نصرت عطا کر دیتی ہے, رب نے تواڈیاں مدداں کر دیتیاں نے, لوگ فوج در فوج اسلام دے اندر داخل ہو گئے نے. ہن تسی انج کرو اللہ دیاں تسبیحاں بیان کرو تے رب دے کول استغفار کرو. حضرت عمر رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ بن عباس وال مخاطب ہوئے. حضرت عبداللہ نو کہنے لگے عبداللہ تیرا اس سورہ مبارکہ دے شان نزول دے بارے کیا موقف ہے, تو کی کہنا چاہنے. حضرت عبداللہ فرماندے نے اللہ تعالیٰ نے اے سورت نازل کر کے نبی پاک نو موت دا سنیا دیتا ہے, اللہ موت دا پیغام دیتا ہے سنیا. ہن تواڈا دنیا نو چھڈ کے عام دا وقت ہو گیا جے. حضرت عمر فرماندے نے عبداللہ جیڑا عقیدہ تیرا ہے او عقیدہ میرا ہے. اللہ اکبر. حضرات میں بخاری پاک دی روایت بھی پیش کر دیتی, قرآن پاک دی صورت بھی سنا دیتی, ایدہ ترجمہ بھی سنا دیتا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دی فضیلت بھی سنا دیتی. لیکن میں موضوع کیا بیان کرنا چاہنا ہوں, اللہ دا قرآن اعلان کر رہے, اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. آج دی کانفرنس دا عنوان سیرت النبی, بولو صلی اللہ علیہ وسلم. تے قرآن کہندا میرے پیغمبر دی ساری زندگی تواڈے واسطے بہترین اس میں غسنا. نبی پاک دی عمر 63 سال. کتنی عمر نبی پاک دی, بولو نبی پاک دی عمر کنی 63 سال. اللہ کو اکبر. رحمت کائنات دی زندگی دا ہر لمحہ میرے تیرے واسطے اس میں غسنا. آپ دا بیٹھنا, آپ دا اٹھنا, آپ دا چلنا, آپ دا لیٹنا, آپ دا بیدار ہونا, آپ دا سونا, آپ دا فجر پڑھنا, آپ دا ظہر پڑھنا, آپ دا عصر پڑھنا, آپ دا مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین ادا کرنا, میرے پیغمبر دا نکاح کرنا, میرے پیغمبر دا بیٹیاں دا نکاح کرنا, میرے پیغمبر دا تجارت کرنا, نبی پاک دا دن تے رات گزارنا, زندگی دا ایک لمحہ میرے تیرے واسطے اس میں غسنا. کائنات دے لوگوں اس وقت تک اللہ دی قسمیں پوری دنیا کے اندر 5000 کتاباں نبی پاک دی سیرت تے لکھیاں جا چکیاں نے. میرے پیغمبر دی سیرت دا احاطہ نہیں ہو سکیا,
لکھن والے کتاب لکھن تو بعد لکھ چھڑ دینے اسی نبی پاک دی سیرت بیان کر دیتی ہے لیکن بیان کرن دا حق ادا کر سکے نہیں، بیان حق ادا کر سکے کوئی بھی نہیں حق ادا کر سکتا۔ ایکن کائنات دے لوگو آج دے جلسے دے اندر آج دی گفتگو دے اندر میں تواڈے سامنے نبی پاک دی زندگی دے آخری چند لمحات بیان کرنا چاہنا گل بخاری پاک کو شروع کرنا چاہنا نبی پاک علیہ السلام دے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے اینے کر کے نبی پاک نے منو یمن دا مبلغ مقرر کر دیتا ہے۔ اللہ صحابی تیاریاں کر کے آ رہے سونیا میں چلا ماں یمن وال تواڈا حکم من کے مبلغ بن کے اللہ کو اکبر مبلغ نو مبلغ رہنا چاہیے، مراسی نہیں بننا چاہیے، مبلغ نو مبلغ رہنا چاہیے، دین فروخت نہیں کرنا چاہیے، مبلغ نو مبلغ رہنا چاہیے، دین دا جناب ہوکا لگانا چاہیے، مبلغ نو مبلغ رہنا چاہیے، کتاب و سنت دا پرچار کرنے والا ہونا چاہیے۔ وہ جو کرنا غور کرنا میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی تیاری کر کے آئے نا آپ فرماتے ہیں معاذ چل میں تنو الوداع کر کے آواں، چل میں تنو رخصت کر کے آواں، مینوں رب دی قسم میرے پیغمبر دے 1.5 لاکھ کم پیش صحابہ نے نبی پاک دا گھر صحابی عظمت والا، میرے پیغمبر دا گھر صحابی شان والا، لیکن حضرت معاذ دی عظمت دے کیا کہنے میں قربان جاوا کے چل کے بات بیان کرنا میرے پیغمبر نے ذکر کی حضرت معاذ نال چل دے جا رہے اور لوگوں اگر دین دا مبلغ اپنی عزت سمجھ لے تے اللہ دی قسم بڑی گل ہے، اللہ دین دے مبلغ دا بڑا مقام ہے، دین دے مبلغ دا بڑا شان ہے، اللہ کو اکبر چل دیاں میرے پیغمبر حضرت معاذ وال مخاطب ہوئے نا آپ فرماتے ہیں یا معاذ اللہ تلقانی بعد آمی غادا معاذ تو یمن تے جا رہی ہے لیکن میں وچ لگ دے تو اگلے سال واپس مدینے آویں تے تیریاں ملاقاتاں نہ ہو سکن۔ اللہ اکبر فبکا معاذ جاشان لی فراقی رسول اللہ حضرت معاذ نے نبی پاک دی جدائی دی گر سنی نا زاروں کے تار ہون لگ گئے وجہ کیے میرے پیغمبر دا تے حضرت معاذ دا آپس دے اندر پیار بڑھائے محبت بڑھیے سارا جگ کہندے سانو نبی پاک نال پیارے تے میرے پیغمبر قسم چوکے کہندے نے واللہ انی لا احبک یا معاذ نبی پاک قسم اٹھا کے فرما دینے معاذ مینو رب دی قسم مینو تیرے پیار ہے، کتنی عظمت حضرت معاذ دی، کتنا پیار ہوئے گا میرے پیغمبر نو حضرت معاذ نال نبی پاک ویسے ہی کہہ چھڑ دے معاذ مینو تیرے بڑا پیار ہے، نبی پاک دی بات بڑی اہمیت سی لیکن نبی پاک نے قسم اٹھا کر کے دس دیتے میں معاذ نال بڑا پیار کرنا وا۔ نبی پاک دے صحابی رو پہنے اللہ کو اکبر اللہ اس بات کے اندر میرے پیغمبر نے اپنی وفات دا پیغام دیتا ہے، اللہ اپنی جدائی دا پیغام دے دیتا ہے۔ لو قدرات توجہ کرنا نبی پاک دی زندگی دے آخری 4 دن تواڈے سامنے رکھنا چاہنا وا میرے پیغمبر نے اپنی زندگی دے آخری 4 دن کیویں گزارے جو میرا آپ دا دن ہے۔ نبی پاک علیہ السلام نے مغرب دی نماز صحابہ نو مسجد نبوی دے اندر پڑھائی ہے، آپ نماز پڑھا کے گھر دے اندر چلے گئے نے نبی پاک علیہ السلام دی طبیعت خراب ہو جاندی ہے، بخار شدت اختیار کر جاندے، عشاء دی نماز دا وقت ہو گیا، صحابہ کے انتظار کر دے پہنے نبی پاک علیہ السلام کی دعاں تے سانو نماز پڑھان لیکن نبی پاک دے بچی دے دورے جاری نے ایک مرتبہ میرے پیغمبر اٹھے نے غسل کیتے رحمت کائنات نماز واسطے اٹھن لگے تے غشیدت
دورہ جاری ہو گئے، تاری ہو گئے میرے پیغمبر تے گشیدہ دورہ. اللہ کو اکبر اللہ. نبی پاک علیہ السلام ہوش آیا نا. آپ فرماتے نے ایسا لوگا نماز پڑھ لیے سونیا تواڈا انتظار ہوندا پے. ایک واری وینج ہویا، دوسری مرتبہ وینج ہویا، تیسری مرتبہ جو نبی پاک تے گشی تاری ہوئی نا، نبی پاک ہوش دے اندر آئے. آپ فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس. ایسا لوگاں نو کو ابو بکر نو کہن لوگاں نو نماز پڑھان. اللہ کو اکبر. حضرت عائشہ کے لیے نے سنیا انج نہ کرو، عمر نو کہہ چھڈو عمر لوگاں نو نماز پڑھا دے. میرا بابا ابو بکر دل دا بڑا نرم ہے، تہاڈا مصلی خالی ویکھے گا تے سنیا ابو بکر کو نماز نہیں پڑھائی جائے گی. میرے پیغمبر پھر فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس. تیسری مرتبہ پھر میرے پیغمبر فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس. اے کائنات دے ربا منڈا پنڈ فیصلہ باب دے باسی سوال کر دینے میرا پیغمبر ابو بکر نو مصلی تے کھڑے کرم تے کیوں بجد دے. اس واسطے کائنات دے لوگ میرے پیغمبر نو اپنے بعد کو مصلی تے سجدے تے ابو بکر سجدہ ہے. اور میرے پیغمبر دے بعد نبی پاک دے مصلی تے کو سجدہ تے کون ہے؟ گاڑ کے بولو جرت نال ابو بکر دا نام لو. میرے پیغمبر دے بعد اگر نبی پاک دے مصلی تے سجدہ تے کون ہے؟ ابو بکر. اللہ کو اللہ مینوں رب دی قسمیں اٹھائیے سیرت دیاں کتاباں پڑھیے، حدیث دیاں کتاباں پڑھیے، قرآن پاک پہلے نمبر تے میرے محبوب نظر آن گے. نبی پاک دے بعد پہلا نمبر ابو بکر دا نظر آئے گا. یہ میرے پیغمبر نے مکے دیاں گلیاں اندر مار کھائی، پہلا نمبر میرے پیغمبر دا. میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. جے میرے پیغمبر مکہ چھڑ کے مدینہ ور روانہ ہوئے، میرے پیغمبر دا نمبر پہلا. نبی پاک دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر غار کے اندر پہنچے، اللہ دی قسم میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام اللہ دی قسمیں جس جگہ پہ نظر آن گے ابو بکر دوسرے نمبر پہ نظر آن گے. اللہ اکبر. اللہ پہلا نمبر میرے محبوب دا، باپ کے اندر پہلا نمبر ابو بکر دا. نبی پاک علیہ السلام سفر کے اندر نبی پاک دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر بدر کے اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر احد کے اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر خوشی دی امید دی اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر غم دی اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے آقا مکے دے اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر مدینے دے اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر غار دے اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر مدار دے اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر حوض کوثر سے میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. میرے پیغمبر جنت دے اندر میرے پیغمبر دے بعد پہلا نمبر ابو بکر دا. اللہ اکبر. اللہ دی قسمیں ابو بکر کو پہلا نمبر چھین سکدا نہیں چھین سکدا جب تک صدیق دی صداقت دے چوکیدار زندہ نے کٹ جاواں گے. صدیق دی صداقت دا جھنڈا لہران دے رواں گے، گج وج کے لہراواں گے، علل اعلان لہراواں گے، ڈنڈکے دی چوٹ لہراواں گے. ذرا گج کے بولو صدیق دا، گج کے بولو صدیق دا پہلا نمبر. ایویں نہیں کہندے پے، قرآن کہندا پے، اللہ نبی تا پاک دا فرمان کہندا پے. نبی پاک دے بعد پہلا نمبر صدیق دا. توجہ کرنا حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے ہیں مرو ابا بکر فلیصلی بالناس، ایسا لوگوں کو ابو بکر نو کہن لوگوں دی امامت کران۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک دی زوجہ کنیاں نے سونیا میں عرضہ کر رہی ہوں میرے بابا جان بڑے نرم دل نے ہنج نہ کو نبی پاک نے صلوات و سلام فرماندے نے اسی تے مصر دیاں عورتاں والیاں گلاں پیاں کر دیاں دے میں کہہ رہا مرو ابا بکر فلیصلی بالناس، حضرت ابو بکر نے میرے پیغمبر دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں۔ کنیاں؟ اللہ اللہ جمعرات دی عشاء دی نماز، جمعے دیاں 5 نمازاں، ہفتے دیاں 5 نمازاں، اتوار دیاں 5 نمازاں تے سوموار دی صبح فجر دی نماز کنیاں بنیاں؟ 17۔ اللہ توجہ کرنا غور کرنا، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ صحابہ دے امام بنے تے کنے بنایا؟ میرے پیغمبر نے بنایا تے نبی پاک اپنی مرضی نال بول دے نہیں بول دے۔ اللہ فرما دینے وَالنَّجْمِ اِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ پیغمبر اپنی مرضی نہ نہیں بول دا، اللہ دی وحی نال نبی پاک بول دے نے۔ ہن کائنات دے لوگوں حضرت ابو بکر نے اپنی زندگی دے اندر میرے پیغمبر نے حضرت ابو بکر نو اپنی زندگی دے اندر مسلح امامت دے دیتا جتے نبی پاک دیاں باقی حدیثاں من دے ہو، اے حدیث نو کیوں نہیں من دے؟ اس حدیث دا کیوں نہیں اقرار کر دے؟ نبی پاک دی اس حدیث دا انکار کیوں کر دیو؟ اللہ اکبر، جویں قرآن دی آیتاں نو مننا لازمی ہے اے نبی پاک دیاں حدیثاں نو مننا بھی لازمی ہے۔ قرآن بھی وحی ہے، میرے پیغمبر دا فرمان بھی وحی ہے۔ اللہ اللہ توجہ کرنا دھیان کرنا بڑی قیمتی گل سمجھان لگیا۔ این کر کے ایک دن ایسا آیا زور دی نماز دا وقت ہے، میرے پیغمبر صلوات و سلام نے این کر کے اپنے 2 صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھے منڈے پنڈیا میرے وال دھیان کرنا میں بڑی قیمتی گل سمجھان لگیا۔ نبی پاک دی زندگی دے آخری 4 دنوں دی داستان سنان لگیا۔ میرے پیغمبر نے اپنے 2 صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھے تے نبی پاک اس قدر میرے پیغمبر تے بیماری دا حملہ آپ دے جسم جندے اس قدر کمزوری آ چکی ہے، نبی پاک نے صلوات و سلام کو چلے نہیں جا رہا۔ میرے پیغمبر نے صلوات و سلام دے پیراں دے نشان نکر کے زمین تے بن دے آ رہے نے تے نبی پاک مسجد وال نماز پڑھن واسطے آ رہے نے۔ میرے پیغمبر نے اس خالق دے اندر مسجد دے اندر آ کے امت نو پیغام دیتا ہے، میرے امتیو نمازاں مسجد دے اندر پڑھی دیاں نے، مسجداں نو آباد رکھیا جے، نمازی بن کے رہیا جے۔ اج کی ہو گیا مسلماناں تینوں اج تینوں دکان چنگی لگ دی ہے، آج مکان تینوں چنگا لگ دے، آج تینوں کاروبار چنگا لگ دے، آج مل فیکٹری چنگی لگ دیئے، روزانہ مسجد نرواد آن دیئے، حیا علی الصلاۃ حیا علی الصلاۃ، آجا نماز والا جا نہیں آندا نماز وال۔ گل کیے میرے پیغمبر دا فرمان آپ دا طریقہ کیوں نہیں مندا؟ نبی پاک نے تے بیماری دی حالت دے اندر بھی اپنے پیراں دے نشان مسجد نبوی دے اندر بنا کر کے مینوں تینوں پیغام دیتے۔ نماز زندگی دے اندر بڑی ضروری ہے، جس بندے دی زندگی دے اندر نماز کوئی نہیں او دے نالوں بیکار انسان کوئی نہیں، او دے نال فضول انسان کوئی نہیں۔ جڑے بندے دی زندگی دے اندر نماز کوئی نہیں، او دی زندگی بے مقصد ہے۔ تے جنہ پیچھے تو نمازاں چھڈی پھرنے، جنہ پیچھے تو جناب رب دا گھر چھڈی پھرنے، اللہ دی قسم پتہ نہیں تیرے مرن بعد نہ تیری قبر تے جا کے دعا بھی کرنی ہے کہ نہیں۔ آجا کون وقت ہی میرے پیغمبر دی زندگی دے آخر لمحات نو پاڑے، آپ دی سیرت نو اپنا دنیا آرزی ہے۔ اللہ اللہ گل آئیے میں دل دے خطوں مجبورا مٹیاں دے تھلے جدوں
ڈیرا ساڈا ہونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا تیرا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے جس دن اگلے تغان وال جاویں گا میچ لیندا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دے کول نہ کھلونا ہے کسے نہیں کہنا میرے ابے نے میرے واسطے کوٹھیاں بنائیاں سے کوٹھیاں بنائیاں میں اپنے ابو نو کلیاں قبر دے اندر نہیں جان دینا کسے نہیں کہنا میرے بڑے ویر نے میرے واسطے بڑیاں کمائیاں کیتیاں میں اپنے بھائی نو کلیاں قبر دے اندر نہیں لیٹن دینا کسے نہیں کہنا میرے سجن نے میرے واسطے بڑیاں قربانیاں دیتیاں میرے سجن دا قبرستان دے اندر کلیاں دل نہیں لگنا میں کلیاں نہیں جان دینا کوئی نال نہیں جاندا کوئی جناب ہے تیرا جناب سہارا نہیں بندا پیا اللہ اللہ جس دن اگلے جہان وال جاویں گا میچ لیندا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دے کول نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے اساں وی نہیں رہنا سدا کبیرائیں کھیندیاں اساں وی نہیں رہنا سدا کبیرائیں کھیندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں ہو رہندیاں مٹیاں قبراں دی مٹیاں نو ہائے قبراں دی مٹیاں نو سدا کنے ڈھونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا دنیا میں ساپی ساکی سجن بیلی چھڑی جانوا دنیا تے ساپی ساکی سجن بیلی چھڑی جانوا اور رہندا سا جتے میں حویلی چھڑی جانوا تے اللہ جانے تیرے نالے اللہ جانے میرے نالے اللہ جانے ساڑے نالے اگے کی گونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے میرے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے کر کے آئے بیماری دی حالت دے اندر میرے پیغمبر تشریف لے کر کے آئے آپ دے پاؤں زمین تے نشان بناندے آ رہے حضرت ابو بکر نے نبی پاک نو آندے ہمیں خیالا این کر کے مصلی چھڑنا چاہیا میرے پیغمبر نے اشارہ کیتا اے ویکھنا میرے ول دھیان کرنا منڈے پنڈیا گردا نماز پڑھان والیا دوستا بڑی توجہ دے نال بات سماعت کرن والی حضرت ابو بکر پیچھے ہٹنا چاہیا میرے پیغمبر نے اشارہ کر دیتا میرے پیغمبر حضرت ابو بکر دے سجے پاسے کھبے پاسے آ کر کے بیٹھ گئے حضرت ابو بکر میرے پیغمبر دے سجے پاسے نبی پاک دے امام ابو بکر میرے پیغمبر دے ابو بکر دے امام میرے پیغمبر بنے ابو بکر صحابہ دے امام بنے تے تا قیامت لوگاں نو پیغام ملیا میرے پیغمبر دے بعد نبی پاک دے مصلی تے کوئی سجدے تے کونے میرے پیغمبر دے بعد نبی پاک دے مصلی دا وارث تے کون ابو بکر اللہ کو اکبر اللہ توجہ کرنا رحمت کائنات علیہ السلام نے نماز پڑھائی مور لا دیتی میرے پیغمبر نے میرے مصلی دا وارث میرا ابو بکر توجہ کر دیا جانا غور کر دیا جانا ہن دن گزر دے گئے حضرت ابو بکر لوگاں نو نماز پڑھاندے رہے سوار دا دن میرے پیغمبر دی
زندگی دا آخری دن 12 ربیع الاول فجر دی نماز دا وقت ہے. ادھر دیکھنا میرے وال دھیان کرنا. رحمت کائنات نے صلوات و سلام دے صحابہ صفاں بنا کر کے کھڑے نے, 17 بنا کر کے کھڑے نے. حضرت ابو بکر مصلی تے کھڑے نے. حضرت انس بیان کر دے نے میرے پیغمبر نے ان کر کے گجرائشہ تو پلہ کھٹایا, کھڑکی جندو مسجد نبی دے اندر چاتی ماری. میرے پیغمبر نے دیکھے آنا صحابہ صفاں بنا کر کے کھڑے نے تے ابو بکر مصلی تے کھڑے نے. میرے پیغمبر نے منظر ویکھیا, رحمت کائنات دے چہرے تے رونق آ گئی, میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گئی. آپ ہس گئے. مینوں انج لگدا ہے نبی پاک نے مسکرا کر کے امت کو پیغام دیتا ہے, لوگو میرے مصلی دے ابو بکر چنگا لگدا ہے, ابو بکر دی امامت دے اندر علی چنگا لگدا ہے. اللہ نبی پاک نے ابو بکر نو مصلی تے کھڑیاں ویکھیا تے آپ مسکرائے. یہ مطلب ہے میرے پیغمبر ابو بکر تے خوش گئے. نبی پاک حضرت ابو بکر تے خوش گئے نے. آج کو کاڑا کاڑے دل والا کاڑی زبان والا سڑ دے تے سڑے پیا, میرا پیغمبر ابو بکر تے راضی. میرا پیغمبر ابو بکر دے او گج کے بولو, میرا پیغمبر ابو بکر دے راضی. کلا میرا پیغمبر راضی نہیں, عرشاں والا رب بھی راضی. اللہ کو اکبر. اللہ تو جو کرنا حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس فرماندے نے جدوں نبی پاک مسکرائے نا تے آپ دا چہرہ ایڈا پیارا لگ رہا سی, ایڈا سونا لگ رہا سی, انج لگدا سی جویں ریل تے رب دا قرآن پیا ہوندا ہے. اللہ اللہ میں قربان جاواں, نبی پاک دے ویسے ہی بڑے خوبصورت سن تے جدوں میرے پیغمبر مسکراندے سن آپ دا حسن دوبالا ہو جاندا سی. این کر کے میرے پیغمبر نے چھاتی ماری تے جناب پردہ چھڑ دیتا. حضرت فرماندے نے آخری باری نبی پاک نے مسجد نبی دے اندر ویکھیا. ادھر میرے بارے دیکھنا دھیان کرنا. نبی پاک علیہ السلام رحمت کائنات علیہ السلام نے پیغام بھیجیا. آپ فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے, میرے شہزادے حسن و حسین نو بلایا جائے. نبی پاک دی بیٹی وال پیغام گیا نا. این کر کے سجیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا 12 ربیع الاول سوار دا دن فجر دے بعد دا وقت ہے. حضرت فاطمہ رضی اللہ تعالی چل دیاں آئیاں. این کر کے اپنے باب محمد دے گھر دے اندر قدم رکھے آنا. حجرہ عائشہ دے اندر تشریف لے کر کے آئیاں. ماں عائشہ فرماندیاں نے بخاری پاک دی حدیث ہے حضرت فاطمہ انج ٹردیاں پیاں سن جویں میرے پیغمبر ٹریا کردے سن. حضرت فاطمہ دی تے میرے پیغمبر دی چال آپس دے اندر بڑی مشابہت رکھ دی, بڑی مماثلت رکھ دی. اور تواڈے کول ایک گل پوچھنا چاہنا, ایماندار نال جواب دے آجے. جہدے نال بندے نوں بغض ہوئے او دی چال تے بندہ گل کردا, وہ دی چال دی تعریف بندہ نہیں کردا. جو ماں عائشہ نو حضرت فاطمہ نال کوئی مسئلہ ہوندا تے حضرت فاطمہ دی چال دی تعریف کیوں کر دیاں, اے تو پتہ چلدا حضرت عائشہ حضرت فاطمہ نو اپنی دھی سمجھدیاں سن, اپنی بیٹی سمجھدیاں سن, پیار کردیاں سن. ایویں لوگاں جناب لڑائیاں پوا چھڑیاں, ایویں لوگاں گلاں کر چھڑیاں. حضرت فاطمہ حضرت عائشہ دا احترام کردیاں, حضرت عائشہ بیٹی فاطمہ محبتاں کر دیاں. نہ ان دیاں گلاں کریا کرو. اللہ دی قسم مسلمان دا تے ایمان ہے. حضرت فاطمہ دا بھی احترام کیتا جائے, حضرت عائشہ دا بھی احترام کیتا جائے, حضرت علی دا بھی احترام کیتا جائے, حضرت ابو بکر دا بھی احترام کیتا جائے. صرف بی بی فاطمہ دا ہی احترام نہیں, نبی پاک دیاں باقی 3 بیٹیاں دی بھی عزت کیتی جائے, آپ دیاں باقی 3 بیٹیاں دا بھی احترام کیتا جائے. گل یہ کر دینا چاہنا ساغرہ رسول دی بیٹی ہے, عائشہ صدیق دی بیٹی ہے. ساغرہ رسول دی بیٹی ہے, عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرہ اکو گھر دائے,
اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے ساغرہ رسول دی بیٹی ہے ایشا صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر اس گل تو منکر تواڈے اندر تے کو منکر نہیں نہ بیٹھا ہو جے نہیں بیٹھا تے پھر گج کے بولو اس گل تو منکر اس گل تو منکر اس گل تو منکر سڑدائے کس گل تو ساغرہ رسول دی بیٹی ہے ایشا صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر میں تواڈی سارے دی زبان وچ سننا چاہنا ساغرہ رسول دی بیٹی ہے ایشا صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر ہاتھ چک کے بولو اس گل تو منکر اس گل تو منکر سڑدائے اور بڑا قابل توجہ جملہ آتے نو دساں میں آقا دیاں دیاں دا آتے نو دساں میں آقا دیاں دیاں دا زینب زغرا کلثوم رقیہ دا آتے نو دساں میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا زینب زہرا کلثوم رقیہ دا زینب زہرا رست ہے زینب زہرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں ان بگنا پاک بطول دیاں ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا حضرت علامہ پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب تشریف لے زیارت فرماؤ توجہ کرو بڑا قابل توجہ جملہ آتے نو دساں میں آقا دیاں دا زینب زغرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر اس گل تو منکر سڑدائے اس گل تو تواڈے سارے بابا جی دی آواز بہتی ہے ایک بار ذرا کھچ کے کہنا اس گل تو منکر اس گل تو منکر سڑدائے ان پتر جو زغرا دے حیدر دی نشانی ہے ان پتر جو زغرا دے حیدر دی نشانی ہے اما عائشہ لوگو غسنین دینانی ہے اما عائشہ لوگو حسنین دینانی ہے رتبہ خدیجہ دا جتنا من عائشہ نو اتنا ہے رتبہ خدیجہ دا جتنا خدیجہ دا جتنا من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اس گل تو منکر سڑدائے زغرا رسول دی بیٹی ہے ایشا صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے اور گل آئیے صدیق اکبر دی عظمت بیان کرنا چاہنا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا پہلے کلمہ صدیق نے پڑھی آئے پھر لڑ محبوب دا پڑھی آئے تابدار حضور انور دائے اس گل تو منکر
اس گل تو منکر سڑدا اے ساگرا رسول دی بیٹی اے ایشا صدیق دی بیٹی اے اے شجرا اکو گھر دا اے اس گل تو منکر سڑدا اے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیٹی تشریف لے کر کے آئیاں میرے پیغمبر علیہ السلام لیٹے ہوئے نے رحمت کائنات علیہ السلام دی تکلیف ویکھی نہ بید ویکھی نہ بخار دی شدت ویکھی سجیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بے ساختہ زبان وچوں جملے نکلے واہ کر بابا آئے میرے ابو جان کتنی تکلیف ہے آئے میرے ابو جان کتنی تکلیف ہے منڈے پنڈیا جاننے نہ بیٹیاں کڑو ماپیاں دیاں تکلیفاں نہیں سیاں جاندیاں میرے پیغمبر دی بیٹی رون لگ گئیاں رحمت کائنات علیہ السلام نے قریب کیتا حضرت فاطمہ دی اکھاں ڈلیاں آپ نے پھر قریب کیتا حضرت فاطمہ مسکرا پئیاں باپ دے اندر رحمت کائنات علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ نے پوچھیا فاطمہ دس نا نبی پاک دی گل سن کے روئی کیوں سے پھر مسکرائی کیوں سے حضرت فاطمہ کہندیاں نے بابا جی نے مینوں قریب کیتا تے کہن لگے بیٹا فاطمہ میریاں تیریاں جدائیاں دا وقت آ گئی ہے اللہ اکبر تے میں ابو جی دی جدائی دا سن کے رون لگ گئی اللہ کیڑی بیٹی ہے جڑی باپ دے جدائی نو برداشت کرے اللہ اکبر پھر بیٹی ہوئے جدیاں تین پیڑا پہلے اللہ نو پیاریاں ہو گیاں ہون جدے چھوٹے چھوٹے ویر تین اللہ نو پیارے ہو گئے ہون تے کلی کلی رہ جائے باپ دا بھی سایہ کوئی نہیں باپ دا سایہ بھی کوئی نہیں بہن بھی نہ رل کے جمی کوئی نہیں رہ گئی ویر بچپن دے اندر پیارے ہو گئے حضرت فاطمہ فرماندیاں نے میں رون لگ گیا نبی پاک نے مینوں قریب کیتا فرماندے نے بیٹا چپ کر جا سب تو پہلا میرے خاندان دے اندروں میریاں تیریاں ملاقات ہون گیاں آئیے توجہ کرنا غور کرنا نبی پاک نے بیٹی نو پیار کیتا نواسیاں نو تسار کیتا نواسیاں نو تسلیاں دتیاں محبتاں دتیاں اللہ اکبر حضرت عائشہ بیان کر دیاں نے اسے دوران رحمت کائنات علیہ السلام نے اپنا سر مبارک میرے سینے تے رکھیے این کر کے ٹیک لگا کر کے آپ تشریف فرمانے میرے بھائی عبدالرحمن تشریف لے کر کے آئے ان خات دے اندر میں سواک پکڑی میرے پیغمبر علیہ السلام میں سواک وال ویکھ رہے نے آپ علیہ السلام چاہتے سن مسواک کرنا میرے پیغمبر دی زوجہ محترمہ کہندیاں نے سونے میں سواک کرنا چاہتے دے آپ نے اس باب دے اندر اشارہ کی حضرت عائشہ نے مسواک پکڑی نبی پاک نو پکڑا دیتی اللہ اکبر نبی پاک نے مسواک کرم دی کوشش کیتی ہے آپ دے جسم دے اندر گندام دے اندر اتنی کمزوری ہے کہ آپ مسواک چبا نہیں سکے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے میں پکڑی ہے نرم کر کے نبی پاک نو پکڑا دیتی ہے آپ نے مسواک کیتی ہے ایک حضرت عائشہ فرمایا کر دیا صلی اللہ دے میرے تے بڑے احسان نے رب نے میری تطہیر دے اندر قرآن پاک دیا نازل کی دیا یہ بھی رب دا انعام ہے اللہ تعالیٰ نے میں محمد دی بیوی بنایا یہ بھی رب دا انعام ہے لیکن کائنات دے رب دا یہ بہت بڑا انعام ہے جدو نبی پاک اس دنیا تو گئے گھر بھی میرا سی واری بھی میری سی تے نبی پاک نے جان دی واری میں تے میرے محبوب دا لب بھی کٹھیاں کر دیتا لعاب بھی کٹھیاں کر دیتا اللہ اکبر نبی پاک نے السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے میرے پیغمبر علیہ السلام نے اپنے چہرے مبارک تے چادر لئی ہوئی ہے تے بار بار میرے پیغمبر اپنے چہرے تو کپڑا گٹان دینے قریب بھی ان کر کے برتن پہ او دے اندر غات ڈال دینے تے اپنے جناب پیشانی تے مل لیں دینے تے آپ پڑھ دینے لا الہ الا للموت سکرات لا الہ الا للموت سکرات اللہ تو علاوہ معبود کوئی نہیں موت دیاں سختیاں برحق نے اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے نالے نبی پاک ہے فرما رہے سن تے نالے آپ اس موقع تے فرما رہے سن لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا
اللہ لعنت فرمائے یہودیاں عیسائیاں تے جن اپنے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا. جو نبی پاک نے انج کر کے آسمان وال اپنا خط بلند کیتا ہے تے آپ پڑھ دیتا نے ما النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہم بالرفیق الاعلی. اے جملے کہندیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ فرماندیاں نے آپ دے خط تھلے آ گئے, میرے پیغمبر تے جسم دا وزن میرے تے آ گیا. میں سمجھ گئی عائشہ تو بیوہ ہو گئی ہے, میں سمجھ گئی عائشہ اج فاطمہ یتیم ہو گئی نے, میں سمجھ گئی عائشہ اج حسنین دے نانا جان ٹر گئے نے. اج نبی پاک سانو ردائیاں دے کر کے چلے گئے. لوگوں میں 5-7 منٹ دے اندر بات سمیٹ لگا. حضرت عائشہ رضی اللہ عنہا نے میرے پیغمبر نو اینے کر کے تکیے تے لٹا دیتے تے اج مسجد نبی دے اندر میرے پیغمبر دی بیوی نے آواز لگائی ہے محمد دے صحابیوں نبی پاک دنیا چھڈ کر کے چلے گئے دے, آپ دنیا تو ریلت فرما گئے دے. صحابہ دے اندر قرآن برپا ہو گیا. مینوں دسو او صحابہ جڑے نبی پاک دے تھوک دے ٹٹ نو زمین تے نہیں سی ڈگن دیندے. نبی پاک دی جدائی دی خبر سن کے انہاں دے دل دی کیفیت کی ہوئے گی. اللہ کو اکبر قدر تے انس فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جس دن مدینہ منورہ تشریف لے کر کے آئے ساڈے واسطے سب تو روشن دن ہو سی. تے جس دن نبی پاک اس دنیا تو ریلت فرما گئے سب تو طریق دن تے خندیرے دا والا دنوں سی. اللہ کو اکبر ادھر سیدنا صدیق اکبر دی اللہ خطان کو نو پتا چلے آنا ہن کر کے چل دیاں آئے. اوے منڈے پنڈیا تے آن کری ذرا توجہ کری. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یارے گار جنہ دے میرے پیغمبر نے 60 سال گزارے نے. اللہ کو اکبر میں سیرت دیاں کتاباں دے اندر پڑھیے بچپن دے یار حضرت ابو بکر میرے پیغمبر دے خوشیاں غمیاں کٹھیاں گزارن والے ہر اوکے سوکے ویلے تے میرے پیغمبر دے نال رہن والے. اج نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس دنیا تو رحلت فرما گئے نے تے آندیاں ہی گزرے عائشہ دے اندر حضرت صدیق اکبر نے قدم رکھیے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرہ مبارک تو کپڑا گھٹائے آپ دی پشانی تے بوسا دتا تے فرماندے نے سونیا تہاڈا دنیا تے رہنا وی پاک تے دنیا تو جانا وی پاک. اللہ کو اللہ تے کائنات دے لوگوں ایک گل کرنا چاہنا اس باپ دے دل دی کفیت کی ہوئے گی جس باپ دی 18 سالوں دی بیٹی بیوہ ہوگی ہوئے گی. اللہ کو اکبر جدا 60 سال دا جرانا آج جدائیاں دے کر کے جا رہی ہے. کفیت کی ہے حضرت صدیق دی کفیت عالم کی ہے. کہندا صدیق پہلے میں مر جاوندا غم غبیب والا جریا نہ جاوندا نبی محمد میری قبر تے آمدہ تا ہوندی آسانی میرے تائی. اللہ کو ٹوٹ گیا لک میرا گیا صدیق نے سانو جدائی دیتی سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چہرے پاک تائی. اللہ کو اکبر حضرت صدیق رضی اللہ عنہ اندروں تے ٹوٹ چکے نے لیکن لوگ آ کے کیا ابو بکر ایک پاسے اپنے نبی پاک جدائیاں دے کر کے چلے گئے نے دوسرے پاسے عمر کے اندر پہ جڑا کہے گا نبی پاک فوت ہو گئے نے وہی گردن تن تو جدا کر دے مانگا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی
حضرت صدیق اکبر رضی اللہ خود عنہ سیدھے ممبر رسول تے گئے نو ظالم و شرم کریا کرو صدیق دے بارے گل کر لگیاں اپنیاں زباناں نو لگام دیو میرے صدیق دے بارے نہ زبان استعمال کریا کرو صدیق ہوئے جنہاں نبی پاک دی وفات دے بعد سب تو پہلا امت نو سہارا دیتا امت نو دلاسا دیتا حضرت ابو بکر ممبر تے جلوہ گر ہوئے خطبہ پڑھیا فرماندے نے من کان منکم یعبد محمدن وان محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ وان اللہ حی لا یموت وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ ولن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین فرماندے نے تواڈے اندروں جڑا بندہ نبی پاک دی عبادت کردا سی قدمات نبی پاک وفات پا گئے نے نبی پاک دنیا چھڑ گئے نے آپ ریلت فرما گئے نے آپ اس جگہ نو چھوڑ گئے نے ومن کان منکم عبد اللہ وان اللہ حی لا یموت جڑا اللہ دی عبادت کر دے اللہ ہمیشہ زندہ تے قائم دائم رہن والے اللہ کو اکبر تے پڑھ دینے وقت اللہ تے پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبلہ رسول نبی پاک اللہ تے رسول نے نبی پاک تو پہلا بھی رسول گزرے نے اگر نبی پاک وفات پا جانیاں شہید کر دیتے جان کیا تسی اپنی ایڑیاں دے بل پھر جاؤ گے اللہ کو اکبر حضرت عمر فرماندے نے میں ابو بکر دی زبان وچوں قرآن پاک دی آیت سنی نا لوگ ایک گل کرنا چاہنا میری پوری تقریر دے اندر گرہ گل سمجھ دے اندر آ جائے میرے ایک گھنٹہ بیان کرم دا فائدہ ہو جائے گا اللہ کو اکبر عمر ہوئے جدا اللہ دی قسم جنو ویک کر کے شیطان بدل جاندہ رستہ اپنا عمر ہوئے جڑا بڑی جرت والا بڑی بہادری والا آج نبی پاک دی وفات اتنا کن ڈال ہو گئے فرماندے نے میں قدرتی ابو بکر دی زبان دے وچوں جدوں قرآن پاک دی آیت سنی نا انج لگدا سی جویں قرآن ہونی اتری ہے میرے پیراں تلوں زمین نکل گئی جسم بے جان ہو گیا عمر ضمیر تے ڈگ جاندے نے اللہ کو اکبر اللہ اے عمر دی کفیت ابو بکر دی کفیت انس دی کفیت حضرت فاطمہ دی کفیت بیان کرا حسن و حسین دی کفیت بیان کرا حضرت بلال دی کفیت بیان کرا بڑا وقت درکار ہے لیکن اے گل کر کے گل مکا دینا چاہنا انسان تے انسان رہے میرے پیغمبر دی جدائی دے اندر میرے پیغمبر دی اونٹنی بھی گلیاں دے اندر روندی پھر دی ہے کدی گجرے عائشہ والا دیئے کدی مسجد نبی والا دیئے کدی مدینے دیاں گلیاں دے اندر دوڑی پھر دیئے اللہ اکبر اللہ دی قسم سیرت نگارہ لکھیے کہ نبی پاک دی اونٹنی 14 یا 15 دن میرے پیغمبر دی وفات دے بعد زندہ رہی ہے نہ انہیں پانی پیتے نہ انہیں چارہ کھائے اللہ اکبر صحابہ چارہ کھوان دینے اونٹنی چارہ نہیں کھان دی صحابہ پانی پلن دینے اونٹنی پانی نہیں پین دی 14-15 دن میرے پیغمبر دی جدائی کے اندر پکی پیاسی رہ کے دنیا چھڑ گئی ہے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ ولن یضر اللہ شیئا وسيجزي الله الشاكرين حضرات قرآن نے دسیا عقیدہ میرے پیغمبر دے فرمان نے دسیا عقیدہ صحابہ نے دسیا عقیدہ نبی پاک اس دنیا کو رحلت فرما گئے آپ وفات پا گئے اللہ نبی پاک علیہ السلام دی زندگی دے آخری لمحات کو سبق حاصل کرن دی توفیق عطا فرمائے تے حضرت عائشہ فرماندی نے ایک موقع تے میں نبی پاک دے ہونٹے لدے ویکھے میں سنیا تے آپ فرما رہے سن الصلاۃ وما ملکت ایمانکم
اور لوگوں نماز دا خیال کرے آجے، نماز دا خیال کرے آجے، تے اپنے ماتحت لوگاں دا خیال کرے آجے۔ اڈ تیرا باپ جاندی واری تینوں کو گل کر جے، تینوں مکان ویچنا پے، وہ مکان ویچ کے اپنے باپ دی گل پوری کر دینا۔ اڈ تیرا کو رشتہ دار، تیرا بھائی، تیرا سجن یار جاندی واری کو گل کر کے جائے، وہ دی گل پوری کر دینا۔ پوری کائنات دا امام جاندی واری پیغام دے کے گئے نماز چھڑنی، بولو نماز چھڑنی۔ اللہ سانو 5 وقت دے پکے سچے نمازی بنائے، کتاب و سنت دے مطابق اللہ زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، صحابہ دی عزت عظمت دا دفاع کرن دی توفیق عطا فرمائے۔ اعلان ہے جی انشاءاللہ بھائی منشا دیو، بھائی ریاض دیو، انہاں دی طرف اعلان ہے انشاءاللہ ایک کانفرنس سالانہ ہویا کرے گی، اکتوبر دے اندر ہویا کرے گی۔ اللہ تعالیٰ نہ بھائیاں دی محبت قبول فرمائے، اس کاوش نو قبول فرمائے۔ اللہ میرا تواڈا بیٹھنا، علماء کرام دا بیان کرنا، حضرت شیخ ساجد صاحب دا تشریف لے کے آنا قبول و منظور فرمائے۔ آخر دعوایا الحمداللہ۔